کردا ہوں معراج دی رات میرے آقا کس مقام تے تشریف لے گئے؟ امام بصیری فرماندے نے رات معراج دی جس مقام تے میرے آقا گئے نے وہ مقام کسے دے خیال وچ نہیں آ سکدا، کسے دے خیال دی پرواز اتنی نہیں اس مقام نو سوچ سکے۔ وہ مقام کیڑا ہے؟ قرآن دے اندر آندا فکان قاب قوسین دی منزلان میرے نبی نے طے کیتا، او ادنا دے مقام تے پہنچے، فاوحا الی عبدہ ما اوحا دے نال گفتگو کیتی، اتنے اونچے مقام تے پہنچے نے۔ امام بصیری فرمانے نے جس مقام تے میرے آقا گئے نے اس مقام تو واپس آئے نے، صرف ایک کوئی وجہ تو واپس آئے نے۔ پوچھیا بصیری دسو وہ کیڑی وجہ ہے؟ غلام پوچھنا چاہتے نے ساڈے علم دے اندر اضافہ کرو، ساڈے ایمان بد جان، ایمان والے دے ایمان دے اندر اضافے ہو جان۔ وجہ کی ہے؟ میرے آقا تشریف لے کے آئے نے۔ گرامی قدر حضرات صرف ایک کوئی وجہ امام بصیری فرماندے نے میرے آقا جس مقام تے گئے نے اس مقام تو صرف ایک کوئی گلوں تشریف لے کے آئے نے، فرمایا میرے نبی آئے نے تے اس گناہگار امت دے لئی آئے گئے۔ سبحان اللہ۔ میرے آقا اس گناہگار امت دی بخشش واسطے آئے نے۔ شاید ترجمانی پیا کر رہا ہے کہ جدوں حق نو لطف وصالہ ریاسی، جدوں حق نو لطف وصالہ ریاسی، جدوں حق نو لطف وصال ریاسی، جدوں حق نو لطف وصالہ ریاسی، تے سونے امت دا خیالہ ریاسی، تے سونے امت دا خیالہ